اے ایمان والےو آمنوا اتقوا اللہ، اللہ کولوں ڈریا جے، رب دا خوف کریا جے، پرہیزگار بن کے رہیا جے۔ پتہ لگدا اے رب سونا ایمان والیاں نو ڈرا رہیا اے، تے ایمان والیاں دا حق بھی بندا اے مولا کولوں ڈر دے رب کولوں ڈر دے رہن، او دا خوف رکھ دے رہن۔ جننے بھی پہلو ایمان والے گزر گئے نے، جننے بھی رب دے پیارے گزر گئے نے، باویں چشتی، باویں قادری، باویں سہروردی، باویں نقشبندی، جننے بھی اللہ دے فقیر ہوئے نے، سارے رب دا ڈر رکھن والے سن۔ اج سانو مصیبت پی گئی ہے، اساں نبی دا کلمہ پڑھ کے تے کلمے چھڑے، کلمے تے آکڑ پئے ہاں، چھڑی نماز تے آکڑ پیا، خالی مسلمان دے نام تے آکڑ پیا۔ بس رب وحدہ لا شریک جل مجدہ الکریم دے منن والےاں سونیا، رب دے وی منن والے او دے نبیاں دے وی منن والے ہاں، او دیاں کتاباں دے وی منن والے ہاں، آخرت دے دیار تے یقین وی رکھن والے ہاں۔ من لیا اے رب وحدہ لا شریک دی ذات نو، او دے نبیاں نو، او دیاں کتاباں نو، آخرت دے دیار نو من لیا، ایمان والے بن گئے ہاں۔ کیا گل مک گئی؟ بس ہن کچھ کرن دی لوڑ نہیں۔ رب پروردگار فرمایا نا نا گل مکی نہیں، آمنوا اتقوا اللہ، ایمان لیان تو بعد پھر تقوی اختیار کریا جے، پرہیزگاری اختیار کریا جے، ڈردے رہیا جے میرے عذاب تو، میری پگڑ تو، میری گرفت تو ڈردے رہیا جے۔ اوے اساں کڑے باغ دی مولیاں، توجہ نال سمجھیا جے، اساں تو میں کڑے باغ دی مولیاں، اوے ساڈے ورگا ظالم تے مجرم تے جگ دے اندر لبنا ہی نہیں۔ اساں گناہگار ہاں، اساں مجرم ہاں، ایتھے تے پیر باہو بھی ہاتھ بن کے کہہ گیا ہے نا میں شیر ہوئے نا پہلو میں گل سنانا، بعد میں کلام پڑھا گا، بعد پیر باؤ دا کلام سناواں گا، سمجھ چھتی لگ جائے گی۔ ادھر میرے وال توجہ کرو سونے، ادھر ہن آسے پاسے دھیان نہ جاوے، خیال میرے وال رکھیا جے۔ عارفاں دا بے تاج بادشاہ ساڈا جنگ دا بابا پیر باؤ کیوں پیا آکھدا ہے ایڈا وڈا ولی مناقب سلطانی کتاب دا نام ہے۔ آج تو پہلو پونے 500 سال، آج تو پہلو پونے 500 سال دی لکھی کتاب ہے۔ سلطان احمد رحمہ اللہ سرکار پہ لکھ دے نے، ادھر وے خواب لکھ دے نے، پیر باہو رحمہ اللہ سرکار نکے جے بال سن، شور کوٹ دے علاقے دے اندر، مرد بولو اچھی آواز نہ سبحان اللہ۔ سونےو میرے وال توجہ کرو، سونےو ادھر ویکھو میرے نبی دا کلمہ پڑھن والےو، لاہور دے اس علاقے دی سرزمین تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے سنی غیور نوجوانوں، حضرت سخی سلطان باہو نکے جے بال نے بیمار ہو گئے، بیمار ہو گئے، پیر باہو بیمار ہو گئے، نکے جے بال نے بیمار ہو گئے۔
آپ دے ابا جان حضرت بازید محمد رحمہ اللہ سرکار نے اپنے خادم نو بھیجے آئے، غلام نو بھیجے آئے، جا جا کے حکیم نو بلا لیا، طبیب نو لے آ، میرا پتر باہو بیمار ہے، بڑا وڈا نامی گرامی ایک بڑا وڈا کھتری، بڑا وڈا ہندو مذہب نال تعلق رکھن والا، بڑا وڈا طبیب شور کوٹ دے علاقے چ رہن والا، جدا شہرا علاقیاں دے اندر ہے، بڑا سمجھدار تے جڑا بڑا جناب طب نو سمجھن والا، بڑا علاج کرن والا، مال جو اس حکیم نو بلا کے لے آ، اس کھتری وال جدو آپ دے ابا جان نے بھیجے آئے، جا کے غلام کہن لگا اس حکیم نو، آنا ذرا بازید محمد دا پتر بیمار ہے، بازید محمد دا بال بیمار ہے، میں لینا آیا، اودی طبیعت بڑی خراب ہے، چلو دی طبیعت نو ویکھ کے دوائی دے۔ او طبیب کہن لگا، او حکیم کہن لگا، او دا کیڑا پتر بیمار ہے؟ انہیں آکھیا جدا نام باہو ہے، او بیمار ہے۔ حکیم کہندا اوے میں نہیں جانا، میں نہیں جانا، میں باہو نو ویکھن واسطے نہیں جانا۔ کیوں نہیں جانا؟ وجہ کی ہے؟ حکیم کہن لگا میں سنیا ہے جڑا باہو نو ویکھ لیندا ہے محمد دا کلمہ پڑھن لگ پیندا۔ اللہ نعرہ جڑا پیر باہو نو ویکھدا ہے رسول دا کلمہ پڑھن لگ پیندا ہے۔ میں نہیں جانا، باہو نو نہیں ویکھنا۔ غلام کہن لگا، خادم کہن لگا پھر علاج کیویں کرے گا؟ او حکیم کہندا ہے جا جا کے اودا پیشاب لے آ، میں پیشاب نو نظر مار کے پتا کر لاں گا اینو کیڑی بیماری ہے، اینو کیڑی بیماری ہے، او دی دوائی دے دیاں گا۔ او غلام گیا ہے، پیر باہو سرکار دا پیشاب ایک برتن چ پایا ہے، لے آ کے حکیم دے سامنے کیتا ہے۔ اس کھتری نے جدوں باہو دا حضرت پیر باہو دا پیشاب ویکھیا ہے، اینج نظر پئی زبان تے جاری ہو گیا ہے لا لگ پیا ہے، ویکھن لگ ویکھدیاں پیر باہو سرکار دا پیشاب ویکھدیاں اچھی اچھی پڑھن لگ پیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایڈا وڈا ولی ہوے، ایڈا وڈا پیر ہوے، جی شان والا ہوے، پھر بھی آکھے مولا نام سر نا پاس جا کی نا پوری سرساہی تے آئی رتی ہوا
تلنا او بھی پوری نہیں سبے تول تد پورے ہو سن باہو باہو سبے تول تد پورے ہو سن باہو جدو ہو سی فضل الہی توجہ نال بولو سبحان اللہ. سمجھ لگتی بھی سارے نو تسی بھی آج سارے شہری تے میں پینڈو جا بندہ جیڑی گل دی سمجھ نہ لگے مینوں دس دیا جی آپا مڈو لگ پے سن. آپا کیڑا قاری صاحب نال 40,000 مکا کے آئے ہیں بھی ایک گھنٹہ 40,000 اے جا رونا نہیں. رسول دا ممبر ہے رسول دا ممبر ہے چاہ دا پھٹا نہیں. بولو اچھی آواز نہ سبحان اللہ. ہاں پتہ لگتا ہے میاں سجن. ادھر ویکھو میں جنہیں بھی مثال دیتی جناب نو عرض کر دیا کوئی سجن ہمیشہ ڈراؤندے ہی ہوندے نے. سجن ہمیشہ خطرے والے راہ تو ڈراؤندے ہی ہوندے نے. جڑا سجن ہوندا ہے نا سجن وہ ڈراؤندا ہے دلیر نہیں کردا. پتہ ہے کمزور ہے بیچارہ اگوں اٹھ کھلون گے کھو لین گے ہر شے پکڑ کے مارن گے کٹن گے. تا کر کے آندا میاں دھیان نال جاویں اوئے رات ہنیری ہے فلانے رات لنگنا ہی تیرا دھیان نال لنگی. چور ڈاکو اگے بیٹھے ہوندے نے تے او تیرے کول کھول 2-4 بندے نال لے لے ہتھیار لے لے خیال نال جاویں. یہ سجنا دا کام ہے جڑے ڈراؤن تے جڑے آکھن نہ تینوں گھبران دی لوڑ ہی کوئی نہیں. تیرے ورگا جرأت والا طاقت والا تیرے ورگا بہادر تے ایڈی قد کاٹ والا تینوں ڈرن دی کیڑی لوڑ. تو جا سیدھا تینوں ویکھ کے اونج ہی نس جان گے. سمجھ لے مرواون والا بیلی اے مروانا چاہندا ہے اے مروانا چاہندا ہے اے مروانا چاہندا ہے جڑا سانو دلیر پیا کردا ہے. او سونیا بندے دنیا دے راہ تو لنگنا ہوئے تے اوتھے خطرناک راہ تو لنگدیاں جیڑا بندہ سانو دلیر کرے او دشمن ہے تے جن نے قبر والے خطرناک راہ تو لنگنا ہوئے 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 40 واراں روز 40 واراں تیری میری قبر یاد کر دیے. روز 40 واراں کہندیاں نہ بیت الغربت یا نہ بیت الدود یا نہ بیت الوحشت یعنی بار بار کہندیے میں تنہائی دا گھر رہا میں کیڑیاں دا گھر رہا میں انیرے دا گھر رہا. اے حدیث ہے نبی دی مشکات شریف دے اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ راوی نے سونے نبی فرمایا روز 40 واراں پتہ نہیں کنا واراں ساڈی قبر سانو یاد کر دیے بار بار کہندی ہے دھیان نال بندیا دھیان نال آئی میں انیریاں دا گھر نہیں میں کیڑیاں دا گھر نہیں میں تنہائی دا گھر. اسا کدے ایک وار بھی قبر نو یاد کرنے دی کوشش نہیں کی کدی نہیں. بلکہ جڑا مولوی یاد کراوے اون دے کاٹے پے جانے اون دے گل پے جانے. مول صاحب گل کرن والی اینا بندو سدایا تینو ایتھے آ کے سانو ڈران دے. تو سانو عاشق کہے تو سانو غلام کہے تو سانو جنتی کہے تو سانو ولی کہے تو سانو غلام پتہ نہیں کی قوم واخ آ کے نہ مسیتاں ویلیاں کر دیتیاں. حضور دی سنت دے قتل عام ہون لگ پے. تا کر کے تے بندہ کو مسیتے نیڑے نہیں جاندا. نماز ہوندے ٹھنڈے پانی نال وضو کیوں کریے
مولوی نو 10 روپیے چ دیو جنت وٹتے پئی مولوی آندا مدنی ہوگی مکی ہوگی تے قسمت ساڈی لکی ہو گئی مدنی ہوگی مکی ہوگی تے قسمت ساڈی لکی ہو گئی جیوے شالا حسین دا نانا تے جنت ساڈی پکی ہو گئی قوم نے 4 آنے سٹے نہ کوا مولوی بھاویں 40,000 لے لے پر ایک باری جنت واڑ جا مولوی اگو ایڈے تے ڈورو نکلے پھر نام مراد اترے 50,000 روپیہ ایک گھنٹے کا 50,000 تواڈے علاقے دی گل نہیں ساڈے علاقے تے ایڈے ایڈے مہنگے مولوی آندے نے 40,000 والا 50,000 والا 70,000 والا 80,000 والا 90 والا ربیع الاول تے مڑ سیزن دا مہینہ لاکھ روپیہ ریٹ ہو جاتا ہے جویں قربانی تے کٹے مانگے ہوندے نے ایویں اج کل مولوی مانگے ہو جاندے نے ہولی ہولی بولو نظر نہ لگ جائے کدھرے اور میں آنا غصہ نہ کریا جے اے قربانی والا کٹا لال دا لگ جاندا ہے آرام دا لگدا بھی نہیں کدھرے ناراض ہو گئے جی گل سچی ہے کوڑی میری گل توڑو اتنے میں رب دا قرآن سناواں مولا حسین کنے پیسے لے کے کربلا چ دین بیان کیتا ہے تواڈے لاہور چلے جی ریاں نے کنے پیسے لے کے آئے سن لوکاں دا جھگی نو اگ لائی سی انہاں کہ لاؤ اگ میں ایتھے بیٹھا تانوں دین دس کے جاواں گا انہاں کھا لیا جو میری چوک جلی بستر تے نکل جا لاہور دے اس کنار راوی دے کنار فرمایا سن اے اچھا جلی بستر چک تساں کہندے جے جلی بستر چک فرمایا میں جلی بستر چکن والا نہیں ہاں علی اجمیری دا دربار بھی ایتھے ہی بنے گا تے بنیا کہ نہیں چاہیے گل کرنے والی ملا نو فون کرو مولوی جی ڈوگر صاحب قریشی صاحب مراسی آسی صاحب صاحب ملاد کرانا ہے آخر 40,000 میرے اکاؤنٹ تے کرا دیو ورنہ مراد آ بھی اسا ملاد کرانا ہے کہ اسا ہن اگلی گل میں کیویں کراں دو بنی مرد حضور دے منبر دا سودا کنجری نو فون کرو تے او بھی آکھے میں 40 لے جاں ملا نو فون کرو تے او بھی آکھے میں 40 لے جاں کنجری تے ملا فرق بہن براواں دا ریٹ تے کوئی تو ساگو سا کرو تے باویں لڑو میں سیدھیاں چٹیاں ننگیاں گلاں کردا ہوں پسند آوے تے براوا رکھ لیا جی نہیں تے ساڈے کڑے کھٹے مالٹے نے جڑے وکنے نہیں گل کرنے والی میں تو اگے قاری صاحب نو منتاں کر کر کے میں آندا پیسہ خدا دا نا جو اتنے نیڑے کدھر درویش آد لو تو بیان کرا لو میں تے آپ تک سویرے پھر پاک پتن شریف بیان میں انہاں دا دھکے شاہی کیتی استاد افضل بھائی صاحب نے مینوں دھکے نال آکھیا بھی تو لازمی جانا ہی تے میں آ گیا ہن سیدھی گل ہے جیڑا پونا گھنٹے برداشت کرو ہاں اگا نہ سدیا جی اچھی بولو سبحان اللہ چلو میری گل اچھا میری گل سنو چلو میں چلو گل غلط کر گیا ہوں گا میں ہاتھ بن کے اپنے ویرا دی داڑھی نو ہاتھ لا کے کراں بھائی جان چلو یہ دسو بھی ہر خطیب ہر عالم ہر مولوی ہر مقرر 40 50 60 70 ہزار روپیہ لے کے آوے تے نبی دا میلاد پڑھے تے میں تواڈے کول ہاتھ جوڑ کے پوچھنا غریب بندہ نبی دا میلاد کرا سکدا ہے سارے بولے غریب بندہ نبی دا میلاد پڑھا سکدا ہے کیوں غریباں دا حق حضور دے میلاد تے حضور دے دین تے کوئی نہیں ہے اور غریباں دا جیڑا بیچارہ جو شامی بالا دی روٹی 4-500 روپیہ کما کے لے آندا ہے اس جھوٹے نو 70,000 دے گا اپنے بالاں دا پیٹ بھرے ہیں ایندا مطلب ہے نا یار زیادتی تے نہ کرو ڈنڈی نہ مارو رب دے گھر وچ بیٹھ کے ایندا مطلب اے ہویا ایندا مطلب اے ہویا حرام ہے سونیا حرام ہے نا تو مکا نا تینوں حضور دی امت آدی خوشی نال لکھ دے دے ککھ دے دے چپ کر کے رکھ لے غریب بھی وچ ہوندے نے تگڑے بھی وچ ہوندے نے کو بہتے دین والے کو تھوڑے دین والے نا مرادا تیرے ہاتھ چومن تینوں ون سمنے روٹیاں کھوان گڈیاں تے جوٹن تیرے پیر چومن تینوں ویکھ کے سلاما کرن یہ تھوڑا ہی حضور دے ذکر دی وجہ نال لوکی پیر پہ چومدے نے اجے 70,000 باقی پیا تیرا
رول چھٹیا اللہ دے قرآن اللہ دی قسم قوم کاروبار جنوں کو تھوڑی آواز شور لب گئی گور لب گئی رواون دا کو وال آ گیا قوم تا بیچاری اگے بڑی دکھی انہاں نوں روانا کو اوکھا ساڈے منڈے تے نور جان دے گانے تے رو پیندے آ فلمی سٹوریاں سن کے کئی حال ہوئے مار گیا او کی ہویا سبے بیچاری کیویں پہ روندی وچ اے تے فلمی سٹوریاں سن کے تے رون لگ پیندے نے تساں دے مولوی انہاں نوں روانا کیڑا اوکھا ہے اونچی بولو سبحان اللہ ہولی ہولی بولو نظر نہ لگ جائے اپن کدھر سبحان اللہ آ سجنا ادھر میرے والے ایک گل اگے کرنا میں پہلا یہ دسو کہ جڑیاں پیچھا کیتیاں نے سچیاں نے کہ موڈو لگا تلی تے سروں بندہ جماوے سواد تائیں بولن جو کی گنجائش ہی نہ رہ جائے اچھی بولو سبحان اللہ پتا لگتا ہے ہر ولی ہر اللہ دا پیارا رب دا ڈر رکھن والا ہوندا ہے خوف رکھن والا ہوندا ہے ڈردا خوف رکھدا ہے مولا سونے دا ہر ولی ہر مومن بندہ جڑا بندہ دلیر بناوے جڑا بے خوف کرے سمجھ لے اللہ دے قرآن دا دشمنی رب سونا بھی مومناں نال بڑا پیار کردا ہے مومنین نال بڑا پیار کردا ہے رب سونا تا کر کے فرماوندا ہے او ایمان والےو ڈر جایا جے میرا خوف رکھیا جے ڈردے رہیا جے یعنی کی مطلب ہے او جڑی میں گل کر رہا سا سجن ڈراوندے ہی ہوندے نے سجن ڈراوندے ہی ہوندے نے تاکہ خبردار رہے اپنا سازو سامان اکٹھا کر کے لے جاوے اے اپنا مال ایویں نہ لٹا لوے ایویں برباد نہ کر لوے جدوں قبر وچ جاوے منکر نکیر آون تے ذلت رسوائی دا سامنا نہ کرنا پوے اپنا مال متا سارا کچھ نال لے کے جاوے او سونیا پتہ لگدا ہے تا رب سونا فرماوندا ہے او ایمان والےو آمنوا اتقوا اللہ اللہ تو ڈر جایا جے رب کولوں ڈردے رہیا جے پتہ لگدا اے او رب کولوں ڈرنا رب دا خوف رکھنا اے کوئی بھڑی گل نہیں نبیاں تے ولیاں دی سنت سبحان اللہ ڈردیاں رہنا رب مومناں نوں حکم فرما رہا ہے ڈردے رہیا جے او دا خوف رکھیا جے ڈردے رہیا جے نماز نہ چھڈیا جے ڈردے رہیا جے زنا دے نیڑے نہ جایا جے ڈردے رہیا جے غریباں دا مال نہ کھائے جے یتیماں دا مال نہ پی جایا جے اوے رشوت نہ کھایا جے سود نہ کھایا جے اوے زکات نہ چھڈیا جے ادا کردے رہیا جے رب سونا بار بار مومناں نوں ڈراوندا تاکہ شریعت تے چل کے جنت والے پاسے ٹر جان دوزخ دا بالن نہ بن میرے یار دی امت مینوں بڑی پیاری میرے محبوب دی امت مینوں بڑی پیاری ہے تا رب سونا بار بار ڈراوندا ہے بار بار ڈراوندا ہے بچ جایا جے چنگے رہ جاؤ گے ہاں اگر ادھر میرے ول توجہ کر میں گل سنا لا کے رب وحدہ لا شریک ہی فرماوندا ہے اللہ سونا فرماوندا ہے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ سچے بندیاں دے نال لگ جایا جے یا اللہ تیرے تے ایمان بھی لے آئے ہاں تینوں من لیا اے آمنوا اتقوا اللہ تیرے کولوں ڈرن بھی لگ پئے پرہیزگاری بھی شروع کر دیتی ہے نماز بھی پڑھن لگ پیا قرآن نو جناب سنن لگ پیا پڑھن لگ پیا یا مولا کریم آمنوا اتقوا اللہ اسا تقوی بھی اختیار کر لیا ہے رب فرماتا ہے اجے بھی گل مکی نہیں وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ میرے ولیاں دے نال لگ جایا جے
میرے ولیاں دے نال میرے یاراں دے نال میرے بیلیاں دے نال سچے بندیاں دے نال لگ جایا جے تے سچے ہی رب دے بندے ہوندے نے سچے ہی رب دے ولی ہوندے نے انہاں دے دربار تو ہی سارا کچھ لبدا ہے ایتھے بھی رب سونا فرماوندا ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن أولئك رفیقا سبحان اللہ ایتھے بھی رب سونا فرماوندا اے بیلی بناونا جے تے نبیاں نو بنایا جے یار بناونا جے تے صدیقاں نو بنایا جے یار بنانا جے تے شہیداں نو بنایا جے او جے بیلی بناوو تے ولیاں نو بنایا جے وحسن اولئک رفیقا اے بڑے سچے نے اے بڑے چنگے نے اے بڑے سونے نے کی مطلب ہے ادھر میرے ول توجہ کرو اوے اللہ دا بندہ رب دا پیارا رب دا فقیر ہوے اوے پیر ہوے پیڑ نہ ہوے دنیا دا کتا بن کے دنیا دے مگر ہلکا ہو کے دنیا دنیا کرن والا نہ ہوے اے شیر ربانی وانگو علی حجویری وانگو پیر میرے علی وانگو شیر ربانی وانگو کرمالے سید وانگو مولا دی یاد دے اندر مولا کریم دی رضا حاصل کرن دی خاطر سب کچھ چھوڑ چھاڑ کے رب دی مخلوق نو ہدایت دا راہ دس رہا ہوے انج دا فقیر درویش جڑا ہوندا اے نہ نوٹاں دا بھکھا ہوندا اے نہ ووٹاں دا بھکھا ہوندا اے نہ اونوں نوٹاں نال غرض ہوندی اے نہ ووٹاں نال غرض ہوندی اے اے تے صرف دل تے نگاہ رکھدا اے انج دا جدوں بیلی بن جاوے انج دا جدوں یار مل جاوے اے پھر دنیا دے اندر ہی نہیں قبر حشر دے اندر بھی نال ہی ہوندے کر کے میں گل سنانا یاد آ گئی ادھر میرے بڑے بولو سبحان اللہ ادھر ویکھ شیر ربانی رحمہ اللہ سرکار اللہ دا ولی ہویا ہے شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ تعالی جنہاں نو آکھیا جاندا ہے آپ اللہ دے ولی نے انج اپنے مریدین دے اندر بیٹھے سن ایک دن آپ بیٹھے نے تے فرماوندے نے بس انجی کہندی رہو بس انجی کہندی رہو بس انجی کہندی رہو آپ نے دو تین واراں جدوں اے گل کیتی ہے مریداں نے خلیفیاں نے درویشاں نے عرض کیتی ہے لجپالا کنوں فرما رہے جے بس انجی کہندی رہو کوئی آیا نہیں کوئی گیا نہیں کوئی بی بی نہیں کوئی بولیا نہیں کنوں فرما رہے جے آپ نے فرمایا یارو ساڈا لنگر پکان والی ساڈا لنگر پکان والی بی بی مر گئی ہے قبر دے اندر منکر نکیر آئے کھلوتے نے او دے کولوں سوال پیا کردے نے منکر نکیر پوچھدے نے مر ربو کا دس تیرا رب کیڑا ہے او کہندی ہے میں تے شیر ربانی دی خادمہ وہ پوچھدے نے من دینوں کا دس تیرا دین کیڑا ہے وہ کہندی ہے میں شیر ربانی دی خادمہ وہ پوچھدے نے من ربو کا کہندی ہے میں شیر ربانی دی خادمہ وہ سوال کردے نے وہ کہندی ہے میں شیر ربانی دی خادمہ آپ خاموش ہو گئے تھوڑی دیر بعد میاں صاحب نے فرمایا الحمدللہ رب العالمین میاں
صاحب نے فرمایا الحمدللہ اللہ تعالی جل مجدہ الکریم دی حمد و ثنا جڑا حمد و ثنا دے لائق ہے جنوں سارا کچھ جچدا ہے مریداں نے عرض کیتی ہے سونیا خیر کی بنیا اس بیچاری دا جڑی سوالاں دے جواب پہ دیندی ہے قبر دے اندر اوندا کی بنیا ہے آپ نے فرمایا بیلیو منکر نکیر سوال کرتے سن وہ کہندی سی میں شیر ربانی دی خادمہ واں رب دے فرشتے عرض کرتے نے یا مولا کریما اساں جڑا بھی سوال کرنے آ کہندی ہے میں شیر ربانی دی خادمہ واں یا اللہ عجیب تیری بندی آئی جڑا بھی سوال کرنے آ کہندی ہے میں شیر ربانی دی خادمہ واں رب وحدہ لا شریک نے رحمت فرمائی ہے میاں صاحب نے فرمایا رب پروردگار نے کرم فرمایا ہے فرمایا فرشتیو اینو چھڈ دے اے تے ساڈے شیر ربانی دی خادمہ چھوڑ دے وہ ساڈے شیر محمد دی خادمہ پتہ لگدا ہے ادھر میرے ول توجہ کریا جے لاہور دی سرزمین تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے سنی غیور نوجوانوں پتہ لگدا ہے جے پیر مل جاوے شیر ربانی ورگا پھر سب کچھ تن من دتیاں وی کچھ نہیں گویندا ہر شے لب جاندی ہے سبحان اللہ تا پیر باو فرماؤندا ہے خے پیر دے ملیا یارا پیر نہ جاوے اساں اس نو پیر کی پھڑنا ہادی ملیا وہی ہدایت نہ آوے اساں نہیں پھڑنا ملیا وہی رساد نہ منو ایسایو مرشد کی کرنا جے سر دتیاں حق ملی جائے باہو سر دتیاں حق ملی جائے باہو ایسا اس موتوں کی ڈرنا سونے میرے ول توجہ کرو سونے گل مکاوا پتا لگتا ہے
جے انہاں دا بیلی بن جاؤ اے دنیا دے اندر بھی کلیاں نہیں رہن دے دے قبر دے اندر بھی کل بل میں گل مڑ پوری کراں گا بعد وچ پوری کراں گا یاد رکھیا جے میں شیر ربانی دی گل سنا رہا سا آپ سرکار نے فرمایا میں ویکھیا اے قبر دے اندر اس ساڈا لنگر پکان والی بی بی نو او سوال پیا کردے سن کہندے سن ربوں کا دینوں کا میں انہوں کہہ رہا سا او بندی رب دی بس انہی کہندی رہو شیر ربانی دی گل سنائیے او سونیا اے دا مطلب نہیں اے دا مطلب سانو بس پیر دا نام یاد ہونا چاہیے باقی کوئی شے یاد ہوے تے بھاویں نہ ہوے نا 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 اے دا مطلب نہیں اے دا مطلب نہیں اے کوندا فنا فی اللہ اللہ دی ذات وچ فنا ہون والا اے کوندا فنا فی رسول رسول دی ذات دے اندر فنا ہون والا اے کوندا فنا فی شیخ اپنے مرشد دی ذات وچ فنا ہون والا اگر پیر دی ذات وچ بھی فنا ہوے پیر ہوے عطا علی حجویری ورگا پیر میرے علی تے شیر ربانی ورگا انج دا پیر ہوے بندہ او دی ذات وچ بھی فنا ہو جاوے تے سمجھ لو خدا دی ذات وچ فنا ہو گیا ہے محبت نال بولو نا سبحان اللہ سیانے کہندے نے کوئی بیلی بناونا ہوئے نا تے بندہ چنگا بناوے مر بھی جاوے تے بعد وچ بندہ تعریف کرے بیلی سجن تعریف کرنی یار ایتھے بیٹھ کے نماز پڑھدا ہوندا ایتھے اپنی جناب رب رسول دے نام چکدا ہوندا سی کسی غریب دا کنی مار یار بندہ چنگا سی سنت رسول چہرے تے حدیث پاک کے چاہتا ہے کہ جدو چنگے بیلی مگروں گواہیاں دیندے نے نا تے اگوں بندہ پھسیا بھی ہوے نا تے رب سونا رحمت کردا فرماندا فرشتے نو چھڈ دیو مینوں پچھلیاں دا منہ ماردا ہے بیلی ہون چرسی پنگی شرابی چور ڈاکو زانی شرابی راشی انج دے بیلی ہون نا تے اگاں بندہ کچھ تھوڑے کھنے کھاتے جو نکل بھی جاوے نا تے مگروں آندے نے ایتھے بیٹھ کے سوٹے لاندا سی ایتھے بیٹھ کے ساڈے نال فلماں ویکھدا سی انج کر کے روڈ تے کھلو کے جو دی امت نو لوٹدا ہوندا سی شکر ہویا جان چھٹی یعنی میں مثال پہ دینا یعنی بیلی مگروں ہن بیڑے شرابی زانی چور ڈاکو تے مگروں گندیاں تعریفاں کردے نے اوندے اور رب سونا دا پھڑ لے اے بے ایمان آوے تو ہو کے آیت نال ہورناں دا بھی بیڑا غرق کیتا سو پھڑو اینو تے چکو جنم سوچا تے مگروں منا بیلی بیٹھے ہون سید مراتب شاہ صاحب ورگے بیلی بیٹھے ہون فضل احمد چشتی صاحب ورگے تو موڑان دے نے یا اللہ سونیا چنگا بندہ درویش بندہ سی تیرے نام چکدا رہندا سی تیرے دین دا کام پر چنگا سی نمازاں پڑھدا سی قرآن مگروں جلے او کر رب سونا فرماندا ہے او فرشتو مہربانی کرو جان دے پیچھے دے بیلی چنگے تا کر کے ادھر ویکھو میں گل سنان لگا اسی بولو آخری گل ہے توجہ کرو سبحان پریشان نہ ہو بات تہاڈی جان چھوٹ گئی آخری گل کر کے اجازت ہے اسی بولو سبحان اللہ بابا فرید دا نام سنیا ہاں ہاں ویکھو بابے فرید نے بیلی کیویں دے بنائے اسی بولو سبحان اللہ بابا فرید خواجہ بہاول قلقریہ ملتانی حضرت خواجہ عثمان مروندی تنے بیلی سن ہم اثر ہوئے نے اکو زمانہ پایا ہے بابا فرید نے غوث بہاول قلقریہ ملتانی نے حضرت خواجہ عثمان مروندی جنہوں شہباز کلندر کہندے نے اے تینے آپس وچ بیلی سن
پتہ لگدا ہے کاں کاواں نال، کبوتر کبوتراں نال تے الاں الاں نال اڑدیاں نے. کتے شیراں نال نہیں کھیڑ دے، شیر کتیاں نال نہیں کھیڑ دے. ہولی ہولی بولیا جے کدھر نظر نہ لگ جائے. اور سونے تیرا ڈبا بند ہو گیا نا کی بنے؟ اچھی بولو سبحان اللہ. پتا لگتا ہے سونے بیلی چنگے ہون تے پھر چنگے راہ تے ٹور دے نے، بھڑے ہون تے بھڑے پاسے لے جاندے نے. تینے بیلی حضرت بابا فرید چشتیاں دا بابا ہے، غوث بہاولا قدکریا ملتانی نقشبندیاں دا بابا ہے. حضرت عثمان مروندی جنوں شہباز کلندر کہندے نے، اے قادریاں دا بابا ہے. تے جنوں ملن گئے جڑے بیلی نو ملن گئے، جڑے بیلی نو ملن گئے، جڑے بیلی نو ملن گئے نے، انہاں دا نام شیخ شہاب الدین اے سور وردیاں دا بابا ہے. چار ہی سلسلے نے، چار ہی سلسلے نے، چوں یاراں تو چلے نے، چار ہی سلسلے نے، چوں یاراں تو چلے نے. اے چواں سلسلیاں دے وڈے بابے آپس وچ بیلی سن. تینے بیلی ٹر پے جویں آپاں یاراں نوں ملن جانے ہاں. آپاں تو بوٹی پالر تو ہو کے جانے اج کل ہے نا. ہولی ہولی بولو کہ بڑا سبحان اللہ. تینے بیلی ٹر پے، تینے بے بابا فرید غوث باولا قدکریا ملتانی تے حضرت خواجہ عثمان مروندی جنہاں شہباز کلندر. تینے بیلی ملن گئے چوتھے بیلی نو جنہاں دا نام شیخ شہاب الدین سور وردی. ہائے ہائے ویکھ یار سجن کیویں دے بنائے دین. اج اپنا کسے نال ایویں کسے گنجے نال سلام ہو جائے تے اوئے پروں تو کھلو کیوں کہ میاں صاحب مینوں ہی جان. او تھاپے والا خسرا جڑا اونے نال اگر بندہ کو سلام لے لینا غصہ کر کے. میں ایک جگہ تے گل کی جانا مولوی صاحب خسریاں دی بےزتی نہیں. ہولی ہولی بولو نظر نہ لگ جائے. بھرنے والا بیلی تو نہیں، فوٹو بنا والے تو کوئی نہیں. دے مولوی نو بندے فڑتے بھی تو پھرتے نے، بابا مینو بھی فڑائی کرے. اچھی بولو سبحان اللہ. میں ویسے معذرت کرنا جی میرے کو غلط لفظ نکل گیا ہوں جی. ابھی مووی شووی میری نہ بنایا جی. میں اگلے دن اونتی بھی مار گیا تھا. ادھر ویکو میں اگلے دن آتا پہ روڈ سے مینو بیلی ٹکرے، میرے نال پڑھتا سی بشیر پور، داڑھی کٹا کٹا کے ایڈی کو کی پھرے. اور میں کہ مرے تینوں کی ہویا نہ مرادہ چنگی بلی وسیع سنبھالی سی، وسیع چھڑ کے داڑھی کٹائی پھرنا. آخر تینوں کو نہیں پتا؟ میں کہ نہیں. آخر مولویاں نو پھڑ دے پھرتے. میں کہ بیڑا تری بھی ہن مولویاں نو پھڑ دے پھردے نے. کل نو آکھن بھی جیڑا کلمہ پڑھے انہوں پھڑ لو تو موڑ آپ آخنا پیا ہونی اسی تو بارڈر لنگ کے آئے ساڈا کلمے نال کوئی تعلق نہیں. ہولی ہولی بولو نظر نہ لگے کہ نال نال مڑ سپرے بھی کرنا چاہیے نا. خالی کھا دے میں نقصان کر دی، سپرے دا فوارا ماری جو سنڈی مارتی جائے نال. اسی بولو سبحان اللہ. چلو میں تو چلو مکالم پہ بولنا. تسا تو سارے راتی بھی دعائیں دے دے جے سویرے بھی اٹھ کے دعائیں دے دے جے نا. یہ نا ماشاءاللہ سبحان بڑیاں تہاڈیاں دعائیاں تو تاریخ ہیں پاکستان. دعائیں تو ساڈیاں تاریخ ہیں. مینوں ایک بابا کہندا ہے مولوی صاحب واقعی گل تیری صحیح ہے، لاکھ دی لعنت ہے انہاں دے اوتے. میں کہا کنہاں تے جی؟ کہ حکمراناں تے. میں کہا بابا جی ووٹ پایا سی؟ کہ ہاں. میں کہا لاکھ چوتھی تیرے بنے گئے 50,000 تہاڈے بنے گئے. کی خیال ہے؟ گل غلط کیتی. اچھی بولو سبحان اللہ. آؤ اگے چلیے آؤ نا ذرا بابا فرید دے بوئے تے لے چلا. ہاں چشتیاں دا بابا ہے تے بیلی کیویں دے بنائے نے. غوث باولا قدکریا ملتانی تے حضرت خواجہ عثمان مروندی تینے بیلی ملن گئے اپنے چوتھے بیلی نو جنہاں دا نام حضرت شیخ شہاب الدین سہروردی. سہروردیاں دا بابا ادھر چشتیاں دا، قادریاں دا، نقشبندیاں دا تینے بابے ٹر پے گئے نے شیخ شہاب الدین سہروردی نو ملن واسطے. ادھروں جناب دے آستان تے پہنچے نے.
شیخ شہاب الدین سہروردی دے آستانے تے ایک بی بی مائی بڑھڑی اماں جڑی آپ دے آن والے مہماناں دی خدمت خاطر کردی ہے انہاں نوں پانی بھر کے لیا کے دیندی ہے اس مائی نے پانی لیاندا لیا کے غوث باہولا زکریا ملتانی نو وضو کرایا حضرت شہباز قلندر جنہاں دا نام حضرت خواجہ عثمان مروندی ہے انہاں نو وضو کرایا چلدی ہوئی واری میرے بابا فرید دی آئی مائی وضو کران لگی ہے آپ نے ہاتھ دھوتے بڑھڑی مائی جنی کمر ٹیڑھی ہو گئی ہے ماس ہڈیاں چھڈ گیا آپ نے دے متھے تے ویکھیا لیکھاں دے وچ جہنم لکھیا سی او دے مقدر دے اندر تقدیر دے اندر جہنمی لکھیا آپ وضو کر رہے مولا دے دربار التجا کیتی مولا مینوں تیری عزت دی قسم فرید اونا چر وضو پورا نہیں کرنا جتنا چر نو جنتی نہیں بنا دینا اللہ دے ولیاں دے آستانے تے رہن والی ہووے شیخ صاحب دے بوے تے رہن والی ہووے اے جہنم دا بالن بنے فرید نو گل پجدی نہیں رہن والی فقیراں درویشاں دے آستانے تے ہووے رہن والی رب دے ولی دے بوہے تے ہووے وقولوا مع الصادقین سچیاں دے نال لگ کے رہن والی ہووے تے پھر بھی جہنم جاوے مینوں گل پجدی نہیں میں انہاں چر وضو پورا نہیں کرنا میں انہاں چر وضو پورا نہیں کرنا جنہاں چر انہوں جنتی نہیں بنا دینا ایک لوٹا مک گیا وضو پورا نہیں ہویا دوجا مک گیا وضو پورا نہیں ہویا تیجا مکیا وضو پورا ہو گیا رب نے رحمت فرما چھٹی آپ سرکار جدو دوواں بیلیاں دے کول بہاولا زکریا ملتانی رحمہ اللہ حضرت خواجہ عثمان مروندی جنہاں دا نام ہے جنہاں نوں شہباز قلندر کہندے نے آپ دے کول آئے نے تے دوواں بیلیاں نے چھتی نال پکڑ کیتی ہے انہاں آکھیا او فریدا اوے وضو تا ایک لوٹے نال ہو جانا سی تین لوٹے کیوں لائے نہیں کیا رب نو حساب نہیں دینا حساب نہیں دینا دو لوٹے ضائع کیتے رب دی بارگاہ حساب ہن انہاں اگوں غصہ نہیں بیلیاں بھی نہیں آکھیا چلو ٹھیک ہے جویں جتھے کو لگا رہن دے بیلیاں بھی نہیں آکھیا ماتا فرید نے نہ انہاں پکڑ لو ماتا سجن نہیں کہندے جیڑا بیچارہ دو لوٹے ضائع کیتے جی 10 رب نے حساب نہیں دینا اگوں بابا فرید بھی غصہ نہیں کیتا بھی میں زہد الانبیاء بائیاں کتباں دا تاجدار تو مینوں پیا کہنے میں کتبوں دین بختیار کاکی دا لاڈلا مینوں پیا کہنے بھی لوٹے زیادہ لا لے نہیں آپ بولے نہیں آپ مسکرا پہ فرمایا گل لوٹیاں دی نہیں کسی دی تقدیر دی سی بولے اج سبحان اللہ ہائے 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 اج تے بھراوا گل کرن دی واہی کونی ڈالٹا پاپڑ نمکو چپس کھا کھا کے دوویں تاراں دوویں فیس ہی گرم پے نے آپ بجلی پہ چل رہی نا ایک ٹھنڈا ایک فیس گرم ہے جی دوویں فیس گرم ہو جان تے پٹاکے آپ کھا کھا کے جدید خوراکاں دوویں فیس ہی گرم ہو گئے یری کو سمجھان دی گل بس کر مولوی بھائی ویکھیا گیا مولویاں چھتی نال پے جاندے نے مولوی بیچارہ دا
با جتھے کو لگا لگا مولوی نے کہ پردے تے جمعے دی گل سنا چھڑا مولوی نے پردے دی گل کیتی نمبردار کھلوتا باہر بوئے چ مسجد دے انہاں کہ مولوی صاحب پورا یہ تانوں کنے آکھیا بیٹھ کے جمعے دے تے تساں گلاں کرن لگ پودیاں پیراں نوں باہر نہ کڈو گھر وچ بٹھاؤ چنگی گل ہے انہاں آکھیا نمبردار میں اللہ دا قرآن پڑھیا وکرنا فی بیوتکن اپنی بیبیاں نوں گھر وچ رکھو نخ مسجد تو چھڑ با جتھے کو لگا لگا رہن دے تو سیدھی سیدھی تقریر کا ٹکر پانی سیدھا کرے میں چھٹی کرانا کہ نہیں تے چک جلی بھی اس طرح نکلے تو نمبردار رب دا قرآن ہے ولایت ربنا برجل لیعلم ما یخفین من زینتنا انہیں آکھیا سارا کچھ ہوے تے جتھے کو لگا لگا رہن دے تو اج ٹکر پانی سیدھا کر مولوی صاحب پریشان ہو گئے بھی ہن کی کراں ولڈے فجر دی نماز پڑھائی داتری تھگڑی لے لی موڈے تے رکھی تے نمبردار دے ٹک تے بیٹھ گیا پٹھے وڈی جائے نمبردار باہر نکلیا انہیں کہ کیڑا بندہ نہ پوچھے نہ دسیا جا کے پٹھے وڈن لگ پیا وہ تو گیا انہیں آخا مولوی نہ مراد نہ پوچھے نہ چنگا مولوی لوکاں نوں سبق دینا تے بغیر پوچھے پٹھے وڈی جانا ہے مولوی صاحب کو سیانے سے انہیں آخیا نمبردار چپ کر کے جانا رہے جتھے کو لگا لگا رہے انہیں آخیا نہیں مولوی صاحب اٹھ کو تو صحیح نہیں لگا ہے اٹھ بولتا انہیں آخیا اچھا میں قرآن دی گل کیتی ہے قرآن پاک دی گل کیتی ہے تو نے نہیں جتھے کو لگا لگا رہن دے کیا اللہ دے قرآن دی عزت تیرے دو مٹھ پٹھیاں دے برابر بھی نہیں رہ گئی نمبردار نے توبہ کی تو انہیں کہا مولوی صاحب یار گل تیری سچی ہے تو حق دی گل کر میں تیرے نال پر پٹھے وڈ کے نہ سمجھایا اچھی بولو سبحان اللہ گل سمجھ لگی ہے کہ دوبارہ سنا چلو مڑ بولو سبحان اللہ بابا فرید فرمایا گل لوٹیاں دی نہیں گل کسے دی تقدیر دی سی جڑیاں لین اڑاریاں اڑاواں پیر وارث شاہ عارفاں دا بے تاج بادشاہ ساڈا سید زادہ بولیا جڑیاں لین اڑاریاں نال بازار او بلبلاں تھک مری ہردیاں دی مریان پھگی پانی شیر دی جو پی چر وضو پورا نہیں کرنا جنہ چر جنتی نہیں کر دینا پہلا لوٹا مکیا نہیں بدلی دوجا بول مکیا نہیں بدلی رب سونے نے فرمایا بدلو وضو کر دیا رہنا آپ ایک شعر نہ سنائیے بابا فرید کی خدمت چرد کریے کی خیال ہے سنا چھڈا ولیاں دے نام دی محفل ذرا ولیاں دے منن والے بولو بھلا سبحان اللہ تا کسی نے آخیا پاک بدن دیا رنگ سادہ چنری رنگ مسکین دی پڑھ لو ہو سکتا ہے لفظ نکلے قبول ہو جان تے دل والی چھٹی دل والی چھٹی دل والی چھٹی ضمیر والی چھٹی رنگی جاوے عشق الہی دے نال رنگی جاوے محبت مصطفیٰ دے نال رنگی جاوے آؤ نا بارگاہ فریدیہ دے اندر عرض کرنے پاک پتن دے رنگ سارا چنری رنگ مسکین دی پاک
پتن جنا سرخی لائیے او نہ پڑھیا جے باقی پڑھتے رہا جے پاک پتن دیا ویکھو ویکھو کو نبیاں ولیاں دا دشمن نہ بیٹھا ہوئے پاک پتن دیا رنگ چنری رنگ مسکین دی رنگ ہووے خاص مدینے دا رنگ ہووے پڑھیا جے رنگ ہووے خاص مدینے دا رنگ ہووے خاص مدینے دا رنگی ہووے معینو دین دی پاک پتن دیا چنری رنگ مسکین دی رنگ ہووے خاص مدینے دا رنگی ہووے معینو دین دی بلکہ آپ انج کہنے میرے پاک پتن دے میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام کردا اے میرے پاک پڑھو میرے پاک پتن دے ان دا ذکر الصالحین سائمنی پیا کرنے حدیث نبی دی ہے ان دا ذکر الصالحین تنزل الرحمہ میرے نبی فرمایا جڑی جگہ تے اللہ تعالی دے صالحین بندیاں دا ذکر ہوے اوتھے رب دی رحمت نازل ہوندی ہے میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام کردا اے میرے پاک پتن دے اے بابا نو ہر دور سلام کردا اے ایتھے خواجہ نظام تے خسرو بننا کر پانی بھردا ایتھے خواجہ نظام تے خسرو بننا کر پانی بھردا اے میرے پاک پتن دے بابا کیوں نہ ہوئے کیوں نہ ہوئے کیوں نہ ہوئے نکے جے بال سن آپ نو شکرگنج کیوں کہندے نے نکے جے بال سن ماں نے روز کہنا پتر فرید نماز پڑھیا کر ماں نماز پڑھیا کی لبدا ہے پتر رب شکرا دیندا ہے بال ہونی پاپڑا نہیں مسئلہ ہی پہلے بال میٹھا بڑا کھاندے سن پہلے بال مولویاں دا حلوا جے مشہور ہن تو کھلدا ہی نہیں پہلے میٹھا بڑا بال کھاندے سن بابا فرید کی شکر بڑی پسند فرماندے سن اما کی لبدا کہ پتر رب شکراں دیندا ہے جا بھج کے جا وضو کریا بابا فرید نکے جے بال وضو کرن جانا وضو کرن جدو آپ نے جانا تے اما نے پوڑی بن کے شکر دی نا مصلی دی گوٹ تھلے دے دی نماز پڑھنی ادھر سے نماز پڑھنی اما شکر کتھے اگے پترا مصلی دی گوٹ چوک مصلی دی گوٹ چکنی تھلوں پوری پئی ہونی شکر دی بڑا راضی ہونا جی آ جٹ نماز دا اڑیکدا رہنا کدوں ویلا ہونا بھج کے جانا چھتی آنا ماں نے شکر رکھ لینی ایک دن بابا فرید باہروں ہی وضو کر کے آ گئے اما جی وقت ہو گیا ہاں پتر بھج کے جا وضو کر رہا وقت ہو گیا نماز دا عرض کیتی اما اج میں وضو باہروں ہی کر کے آیا مصلی تے آ کے نیت لگی ہے ماں پریشان ہو گئی بھی یا اللہ سونیا اج بھید کھل جائے اج میرا بھید کھل جائے گا ماں نے وضو کیتا چھتی نال مصلی تے کھلو گئیاں تے رب دی بارگاہ چل کیتی مولا تو بڑے وڈے وڈے پردے پاؤنا ہے تے مہربانی کر اج میرے پتر فرید اگے میرا پردہ رکھ بابا فرید رحمہ اللہ سرکار لکھ دن فرمایا کہ میں نماز پڑھی اما نے پوچھا اما شکر ہے پتر سجی گوٹ چوک گوٹ چکی نا تے پہلو پوڑی چھپئی ہوندی سی اج ڈھیر لگیا پیا
شکر دا ڈھیر لگیا پیا اما اج تے بہت ہی بڑی شکر پئی ہے اکھے پتر اج رکھن والا جو وڈا سی کر کے آپ شکر گنج کہندے نے کی کہندے نے شکر گنج کہندے نے بھی کرامت آپ دی لکھی کتاب وچ کہ جاندے پے تاجر جدوں ایتھوں او جودن شہر جنوں ڈبن شہر بھی کہندے سن ہن پاک پتن شریف کہندے جدوں کولوں دی لنگے بابا فرید تشریف فرما نال آپ دے درویش آپ نے فرمایا تاجراں نوں انبے لیو آکھی لئی جاندے جے وچ اوتے بوریاں دے لدیا ہے انہاں سوچیا بھی بابا ملنگ جا بیٹھا ہے انہیں ساڈے کولوں شکر منگ لگی مینوں بھی دتی جاؤ مفت لے جا انہاں آکھیا بابا جی لون لئی جاندے فرمایا چنگا جاؤ لون ہی ہوے لے گئے منڈی چ اتاریا سارا کچھ کیتا ریٹ شیٹ لوان واسطے انہاں کہ جی کھولو ہوئے منہ شیبے کھولو انہاں دے چھٹیاں دے اوتے چھٹیاں لاد دے سن نا چھٹیاں دے کھولو جدوں کھولے تے سارا لون ہی لون ہویا گیا انہاں کہ نام مرادو اینا بند کر کے لون ویچنا ہے لے جو واپس آئے او تاجراں دا سردار سمجھدار سی بابا انہیں آکھیا او جڑا نیلی دے گنڈے تو لنگے سی تے ایک بابا نہیں بیٹھا سی او جن نے آخیا سی چنگا لون ہی ہوئے گا چلو واپس سارے آئے انہیں آخیا سونے مہربانی کر جاندی کر ساڈی کیتی قدری کوچ پہ پی فرمایا کی ہویا ہے آخیا سونے ہے تو شکر سی سا کوڑ ماریا بھی یہ لون ہے تو لون ہی بن گیا آپ نے فرمایا کی سی آخیا شکر فرمایا کھولو کو بڑا شکر ہی جب انہیں کھولی تو شکر آپ سرکار مڑونا تاجر آخیا تو شکر گنج پورے زمانے چ آپ شکر گنج سری تقریر میری مک گئی ہوں میں تقریر کا تھوڑا جا خلاصہ نہ بیان کر دوں تقریر ان مک گئی تو سب کو شکر ہو لنگر ٹھنڈا ہوتا پیا نا ہولی ہولی بولو سبحان اللہ ہوں میں اپنی تعریف شروع کر تھوڑا جو ہونا چاہیے کہ نہیں غصہ تو نہیں کرتے ویسے اینی تقریر تو تصا سن لیے بالکل خوش ہو کے ہوں اگاں پتہ لگنا ہے جی تھوڑی جی رہ گئی اللہ نے ولیاں فقیراں درویشاں دے منن والے تو میں ہاتھ بن کے آنا چوڑے منو توڑ لے انہاں سونے منو جوڑ لے دنیا بھی سونی ہو جائے گی تے آخرت بھی سونی ہو جائے گی جے نہیں یقین ہوندا تے پیر وار شاہ دی زبانی سنو نا کئی بے عقلا بازی جت جاندا کئی بے عقلا بازی جت جاندا کئی عقل والا بازی ہاردا ہوئے وارث نہ کرمان تو وارثا دا بے وارث کر مار دائی او سونے بس نکی جی آرزو نکی جی تمنا ہر سینے دے اندر میرے مصطفیٰ دے دین دا چراغ روشن ہو جائے ہر سینہ درد نال بھریا ہونا چاہیے سینے دے اندر میرے نبی دے قرآن دا درد ہوے میرے نبی دی امت دے اجڑن دا درد ہوے میرے مسلمان رول رہے
اللہ دا قرآن 6 روپیے ردی پیا وکدا ہے اللہ دی قسم کر کے آنا وا آنا ذرا میرے نال چل جڑے مرضی کباڑ خانے تے لے چل میں کٹ کے دینا اللہ دا قرآن تلیج کے جتیاں دے ڈھیر دے نال نہ پیا ہوے زبان وڈ کتیاں کے سٹ دے میرے نبی دی امانت دا کی حال کر چھڈیا اے اجو قرآن جنوں کنڈ کرنا گوارا نہیں سی کیتا جاندا اجو قرآن اخبار اشتہار تے جناب کاپیاں کتاباں تے لکھ لکھ کے نالیاں روڑیاں دی زینت بنایا جا رہا ہے او میرے نبی دی امت میرے نبی دا کلمہ پڑھن والے بس جھٹ کے میری گل نوں تھوڑی دیر واسطے دل دماغ وچ دنیا دا خیال کڈیا جے میں داڑھی نوں ہاتھ لا کے اپنے ویر نوں سمجھان آیا میں لڑن واسطے نہیں میں جناب دے کول فتنہ پاون واسطے نہیں میں جناب دی خدمت دے اندر ملت دے نال آکھاں گا کی بن گیا جے اج نبی دا لباس دہشت گردی دی نشانی اج نبی دی سنت دہشت گردی دی نشانی اج نبی دی تعلیم بنیاد پرستی بن گئی ہے اج اللہ دا قرآن تاکاں تے الماریاں دے اندر پیا التجا کردا اے او مینوں لاوارس چھوڑن والے او مینوں دسو تے صحیح جنے مینوں سینے نال لایا کیڑا بندہ ذلیل ہویا اے تے فاروق اعظم عمر آیا اے انہیں قرآن نوں سینے نال لایا ادھی دنیا دا بادشاہ بن گیا اے جے بلال آیا جنوں نال نہیں سی بہن دیندے او جنوں نال سردار نہیں سی بہن دیندے کوئی سلام لینا گوارا نہیں سی کردا بلال آیا اے اللہ دے قرآن دا منن والا بنیا اے اے دے تے چلن والا بنیا اے او مکے دے سردار جڑے نفرت کردے سن نال نہیں سی بہن دیندے فتح مکہ والے دن سارے سردار تھلے قیدی ہو کے کھلوتے نے میرے نبی دا یار بلال کعبے دی چھت تے چڑھ کے رب دا نام پیا لیندا میں کہنا وا سلمان فارسی آوے فارس دا رہن والا ہوے یہودی عیسیٰ مجوسیاں دی اولاد ہوے کافراں دا پتر ہوے تے میرا نبی فرماندا اے سلمان میری اہل بیت چوں پتہ لگدا ہے بھائی جان ذلیل ہو گئے خار ہو گئے لا علاج بیماریاں ساڈا مقدر بن گئیاں اوے دل دی بے چینی ساڈا مقدر بن گئی ذلت رسوائی ساڈا مقدر بن گئی وجہ کی ہے پیسہ بھی ہے وجہ کی ہے مکان بھی سونے بن گئے کپڑے بھی آلہ پا کے لگے پھرنے گڈیاں جھوٹ دے پھرنے پھر بھی بے چینی وجہ کی اللہ دے نظام نو میرے مصطفیٰ دے اسلام نو لاوارث سمجھن والے آج میرے نبی دا دین لاوارث بچے دی طرح ساڈے دروازے کھٹکھٹاندا پھردا ہے کوئی مینوں اپنان والا ہے کوئی میرے نظام تے چلن والا ہے کوئی مینوں اپنان والا نانا سا دروازے بند کر لے آکھیا رب دا قرآن جے میری اولاد تیرے تے چلے گی اے تے 2 وقت کی روٹی بھی نہیں کھا سکدا 2 وقت دی روٹی بھی نہیں لے سکدا اینوں نوکری نہیں ملے گی اے ملازمت نہیں کر سکے گا کہ تینوں اپنائے گا اور میں کہنا خدا دا نام جے اللہ دی قسم کر کے آنا 75 سال ہو گئے 75 سال ہو گئے
سانو رلدیاں اساں کدی کسے دے بوہے تے رلے کدی سائیکل والے دے بوہے تے کدی تیر والے دے بوہے تے کدی تھاپے والے دے بوہے تے کدی شیر والے دے بوہے تے 75 سال پوری صدی گزر گئی کی لبیا عزتاں لٹاون تو علاوہ کی لبیا قتل عام کراون تو علاوہ کی لبیا جناب دہشت گردی تے جناب خود کش حملے کراون تو علاوہ میں ہاتھ جوڑ کے کہنا کی لبیا جے مسیطاں ڈھا کے روڈ بناون تو علاوہ کی لبیا جے میرے نبی دی سنت دا قتل کر کے نالی روڑی تے کٹر دے سٹن تو علاوہ میں کہنا ترقی کر گئے اج ساڈے منڈے لگ گئے اے پیسے روپیے والے بن گئے جنہاں دے پیو نے 1000 دا نوٹ نہیں سی ویکھیا جو اولاد لکھاں چ کھیڈ رہی ہے میں کہنا بجلی آ گئی پکیاں بن گئیاں گٹر دا نظام آ گیا جناب سکون مل گیا لیکن میں کہنا لبو کوئی بابا فرید ورگا مل جاوے لبو کوئی آلہ حضرت بریلوی ورگا بن جاوے اساں ویکھیا ساڈے منڈے کرکٹر تے بن سکدے نے گلوکار بن سکدے نے اداکار بن سکدے نے فنکار بن سکدے نے لیکن لجپال نبی دے غلام نہیں انہاں دیاں راتاں ٹی وی تے گزر جان چوکاں چ زندگی گزارن والے آدرا گل نوں سمجھتے صحیح رب دے دربار چ جانا ہی جدوں موت ہے اسرائیل علیہ السلام روح قبل کر کے چلے جان گے پھر بیٹی بیوی دی کمائی کیڑے کھاتے پائے گا انہاں دی عزتاں نیلام کر کے نیچی شو زمیناں بلور تے انہاں دے روپیے تے پیسے دی کمائی کھا کے کیڑا منہ لے کے رسول دے پاک دربار چ جاواں ہوئے نا سجنا خدا دا رائی پیر وارثا سچ کہندا ہے اکھے جدوں بندہ مر جاندا ہے بیلی سجن یار محلے دار برادری آ گئی آ کے بہ گئے انہاں آکھیا جلدی کرو نواں لباس بھی آ گیا پھلاں دے ہار بھی آ گئے اج بیگانے وطناں نوں جا رہا ہے نہاوو اسل دیواو اینو لے چلو ہزاراں من مٹی دا مہمان بناوو اولاد جنہاں واسطے حرام حلال دی تمیز نہ کیتی کھو مروڑ کے مکان بنائے جنہاں واسطے پیسے اکٹھے کیتے او کہندے نے جلدی کرو کدرے بو نہ مار جاوے اج کی بن گیا ہے اوہی بیوی جدے پیچھے ایمان گوایا سی اج او بیوی رو کے گھر دی دہلیز تک کھڑی ہو گئی پیر وارث شاہ نے نقشہ کھچیا تے کہندے نے بوہے آ بیٹھی جنگ کھیڑیاں دی اندر ہیر دیاں ہون تیاریاں نی مل مل نواں دیاں ہیر تائیں کڑیاں جنگ سے آل دیاں ساریاں نی وارو واری کندا دے کے ڈولڑی نو قبر منزل تے اتاریاں اندر سونپ کے ہیر رنجیٹھڑی نو باروں کچیاں کندا ساریاں نی پھر کی کہندے نے اے لہیر
سوریاں دا جنوں تاک بوہے نا باریاں نی وس ڈاڈیاں دے جدوں پہ جائیے بھول جان چلاکیاں بول جان چلاکیاں ساریاں نی وارث شامیاں نمانیاں سی کنجا ساڈیاں وی آنیاں واریاں نی پتہ لگیا دوستو واری آن والی ہے تیاری کر لو واری آن والی ہے مولویاں تے جناب اج دنات خونا دیاں گلاں تے نہ جا میں غلام ہاں میں عاشق ہاں سونیا اے تے چار ٹکے لے کے گھر نو ٹر جائے گا خبر سکی ماں تے سکا پیو نہیں جاندا اج دا 15ویں صدی دا ملا کون اے پیر کون او کمائی کر اپنا سامان اپنا چانن اپنا کھان پین اکٹھا کر لے او بڑی لمبی رات بڑا لمبا پینڈا اے او بڑا اوکھا رائی جتھوں لنگ کے حشر دے میدان نو جانا ہے سواد تار زہرا دا بابا سنین دا نانا آوے آ کے فرماوے فرشتیو چھڈ دے وہ سارا جگ میرے اسلام نو چھڈ گیا سی ایک کٹیندا رہیا ہے مریندا رہیا ہے میرے دین نو نہیں چھڈیا غازی ممتاز قادری مانگو غیرت رکھ زہرا دا بابا جے اڈیالہ جیل وچ ملن آ سکدا ہے تے قبر دے اندر بھی آ کے بچا سکدا کی خیال سونیو بدلو اپنی زندگی اللہ دی قسم بدلو چنگے رہ جاؤ نہیں تو ذلت اللہ دی ذلت رسوائی چوڑیاں مگر چلدیاں لباس وضع قطع ساری انہاں بے ایمان والی چلدیاں عمر گوالی آپاں چلو 4 دن ادھر حضور دی بارگاہ چ گزار کے چس نہ آوے سلطان او ایک عام جملہ لکھیا ہوندا ہے تواڈے کول پہلی واری میں کہ بڑی واراں بیان کیتا عام گڈیاں تے جائیے سفر کر جانا ٹرکاں دے مگر یا گڈیاں دے مگر رکشیاں دے مگر عام ایک نکا جو جملہ لکھیا ہوندا ہے پھر رول تے گئے ہیں پر چس لکھیا ہوندا ہے لیکن یہ جملہ جڑا ہے نا یہ دنیا کمینی دے مگر رولن والے نہیں یہ انہاں تے صادق آوندا ہی نہیں یہ انہاں تے صادق آوندا ہی نہیں رول بھی جاندے نے چس بھی جے اگر بندہ بلال پاک ورگے نوں پوچھے نا او سنا بلال تتی اگ تے تینوں لٹایا ہے تیرے منہ چ انگارے رکھے تیرے ہتھاں تے پیراں چ میخاں چبوئیاں کوڑے مار مار کے جلاد تھک جاندے سے چربی پگالی دس وہ آندا ہے جدوں کعبے دی چھت تے چڑھے نا تے یاد آیا ہے رول تے گئے پر چش آ گئی میں تے کہنا غازی صاحب دا پتر 5 سال دا گیا پیو بڈھڑا گیا ماں گئی بھرا گئے بیوی جوان گئی نوکری گئی گڈیاں گھر محلہ سارا کچھ گیا دنیا گئی جیل وچ گئے ہر پاسوں دل تے پریشان رول گئے لیکن میں کہنا میرا وجدان کہندا اللہ دی قسم ہے جدوں زہرا دا بابا حسنین دا نانا اڈیالہ جیل وچ آیا ہونا ہے نا تے غازی صاحب ہی ہاتھ بن کے کہندے انہاں نے کملی والے رول تے گئے ہیں سونیا رولتے گئے ہیں پر چس آگے تے براوا دنیا تے تانے مار دی دنیا دے مگر چل اندے مگر زندگی گوا دے
تیرے تو دنیا کبھی راضی نہیں ہو سکتی اللہ کی قسم ہے اللہ مولا روم رہا مولا سرکار نے لکھیا فرمایا کہ اللہ دا فقیر سی تے دنیا آئی ککڑی دی شکل چ دے کول آئی اللہ دے پیارے کول رب دے ولی کول تے او دا پونجا بھی پٹیا ہوئے تے سر تو بھی گنجی ہوئی پی ہوئے اللہ دے فقیر نے پوچھا دنیا تینوں خیر ہے کی بنے پونجا بھی پٹائی پھرنے سر بھی گنجا کرائی پھرنے دنیا کہندی ہے رب دا فقیرا میں رب دے ولیاں کول جانی ہاں فقیراں دے درباراں تے بھج کے وڑدیاں وہ اگوں مینوں مار دین چھتر میرے سر مار کے چھتر مینوں نہ گنجا کر دیتا ہے پر مینوں اپنے اندر نہیں وڑن دیتا تے پونجا کیوں پٹائی اب کہ دنیا دار میرے مگر بھج تے مینوں پڑھنا چاہندے پونجا پٹیا گیا پر میں دنیا دے ہتھی دنیا داراں دے ہتھی تے بھراوا امام غزالی سچ لکھیا دنیا مگر بھجو ایک کجریاں جی میں کجری مگر جاؤ تے نخرے کر دی دور ہٹو تے نیڑے رہ جائے نیویں فرمایا دنیا کجری دی مثال ہے اصالہ لے رزق کماؤنا جنہ کو ضرورت ہے سواری جڑی رب دے چھڈی جو مکان دے چھڈیا رب نے گھر بچے دیتے نے انہاں سے روٹی روزی کمانی اللہ لے رزق کا تلاش کرنا ثواب دا کام ہے کرنا چاہیے لیکن یہ نہیں کہ دل ہی دنیا نو دے دیو کہ بات ٹھیک ہے دین دا کھاتے وچوں ورکا ہی پٹیا جاوے احکام خداوندی دا ورکا ہی پٹیا جاوے بھی دی لوڑ ہی نہیں اس دور میں نہیں چل سکتا مول صاحب آپ کہاں بیٹھے کس دور کی بات کرتے ہیں آپ چھوڑو وہ 1400 سال پرانی باتیں چھوڑ دو اب اس کی ضرورت نہیں ہے میں کہتا ہوں اللہ کی عزت کی قسم ڈھونڈو ہم نے چھوڑ دی تم ڈھونڈو عزت ڈھونڈو امن ڈھونڈو قلبی اطمینان مل سکتا ہے تو ڈھونڈ لو میں دعوے سے کہتا ہوں خدا کی عزت کی قسم نہیں مل سکتا جاؤ باقی زندگی بھی گزار دو یہود اور نصارا کے دربار پر کچھ نہیں مل سکتا ذلت اور رسوائی کے سوا کچھ نہیں مل سکتا لا علاج بیماریوں کے سوا کچھ نہیں مل سکتا قلبی بے چینی کے سوا کچھ نہیں مل سکتا قتل عام کے سوا کچھ نہیں مل سکتا اللہ کی عزت کی قسم بغیر فحاشی اور ریانی کے سوا ہاں سکون امن اطمینان حیا غیرت ایمان اخلاص اگر ملے گا تو وہ ایک ہی دربار ہے جسے زہرا کا بابا حسنین کا نانا کہتے ہیں سارا کرو اساں ڈکن نہیں آیا تکے نال تانوں روکن نہیں آیا منت کرنا آیا اینی زندگی گزار لیجے سیانے کہندے نے مومن نو اشارہ انسان نو اشارہ تے کھوتے نو چھوٹا ہوندا ہے اے جدے دل وچ درد ہی نہیں دیندا جدے دل وچ درد ہی نہیں دیندا جدے دل وچ قرآن دا درد ہی نہیں ایندے 5 فٹ دے قد نو ایندی 2 گز دی داڑھی نو 40 گز دی پگ نو کی کرنا ہے ہاتھ بن کے آنا علامہ اقبال کلندر لاہوری سچ بولیا بولو سبحان اللہ اس واسطے اقبال رویا تے فرماندا ہے درد دل کے واسطے پیدا کیا انسان کو ارے درد دل کے واسطے پیدا کیا انسان کو وگرنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کر